شکریہ وٹو صاحب۔ میں اپنے آرٹیکل توں پہلے اک گل ایتھے کردا جاواں۔ ایہہ کانفرنساں دی تے بڑی سانوں لوڑ ہے جیہڑیاں ہوندیاں پئیاں نیں، لیکن اس توں وی ودھ اوہناں لوکاں دے کردار دی لوڑ ہے جیہڑا پنجابی دے ناں تے کھاندے پئے نیں۔ اوہدے وچ پنجابی استاد سب توں اہم ہے۔ جتنے تک پنجابی استاد اپنا رول ادا نہ کرسیں، اتن تک پنجابی زبان نوں اتے لے جانا تے لاگو کرن دا شاید ساڈا خواب ہی رہوے۔ ایہہ میرا خیال ہے۔ ساڈے کول کالج دے وچ جیویں سپورٹس گالا ہوندا ہے اور باقی اتھلیٹکس، کرکٹ، یہ وہ ٹیماں بندیاں نیں، ساڈے کول میں اوتھے جھمر دی باقاعدہ ٹیماں بنا کے مقابلے وی کروانا تے انعام وی دینا واں سپورٹس گالا تے۔ اس دا نتیجہ ایہہ ہے کہ ایہناں بچیاں دے، چونکہ اوہدے ساڈا کمال نہیں ہے، جھمر، ٹپے، ماہیے، گاون ایہناں دے خون وچ شامل ہے، جراثیم وچ شامل ہے۔ میں اوہنوں پنجابی نہیں سمجھدا، بلکہ اوہ پنجابی ہو سکدا ہی نہیں ہے۔ جیہڑا بندہ اج کل پوہ مانہہ دے وچ وی رضائی ستا پیا ہووے تے باہر ڈھول دی گھائیں وگدی پئی ہووے، اپنا جسم جیہڑا کنٹرول کر لوے، اوہ پنجابی ہی نہیں ہے۔ ایہناں دے اندر اوہ ڈھول دی گھائیں، اوہ گھٹی شامل ہے۔ اسی صرف اوہنوں پالش کردے آں تے ایہناں نوں موقع دینے آں۔ ایہہ ٹیماں تہاڈے سامنے، تسی آ کے ویکھ ہی لیا، کوئی پروفیشنل نہیں واقعی۔ اور ساڈے کول کالج دے وچ جیہڑا بندہ ڈھول چنگا وگا لیندا ہے، جیہڑا بندہ گاون چنگے گا لیندا ہے، باقی تاں ہوندا ہی ہے نا، کوئی نعت خوان واسطے سپیشل کوٹا ہوندا ہے، اس واسطے، باقی لوکاں واسطے۔ ایتھے میں اپنے کالج دے وچ، میں چونکہ پرنسپل ہاں اوتھوں دا، جیہڑا چنگے گاون گاوے، چنگا ڈھول وگا لوے یا کوئی وی لوکل ایکٹیویٹی فوک نال جڑیا ہووے، اوہدا داخلہ وی فری ہوندا، اوہدا کوئی میرٹ وی ہوندا اور اوہدی فیس وی کوئی نہیں ہوندی۔ اوہ اسی پلیوں کرنے آں۔ اگر اس طرح دا تھوڑا جیہا انیشیٹو پنجابی استاد لے جاوے تے میرے خیال ہے ثقافت مردی نہیں ہے۔ ساڈے کول کالج ڈھولے وی بچے پڑھدے نیں۔ اگر وٹو صاحب نوں میں ریکویسٹ کیتی کہ اگر ویہل ہووے تے بچے ساڈے نال نیں، ڈھولا وی تہانوں پڑھ کے سنا دیسن گے۔ بیانیہ، میں جی آرٹیکل چھوٹا جیہا، پنجابی ادب راہیں بار دا بیانیہ۔ جیہڑا اک عام بیانیہ پنجابیاں بارے بنایا جاندا ہے کہ پنجابیاں نے ہر دھاڑوی نوں جی آیاں نوں آکھیا ہے اور ہر دھاڑوی نوں راہ وی دتا ہے تے اوہنوں سہولت وی دتی ہے۔ ایہہ میرا خیال ہے صرف جیویں سانوں باقی پنجابی بولدیاں نوں ویکھ کے اوہ آکھدے نیں کہ ایہہ ہینا ہے، کمزور ہے، یا ایہہ دوسرے پکھوں ایہنوں پینڈو، جنگلی، یہ وہ دے لقب دتے جاندے نیں۔ ایہہ وی میرا خیال ہے کہ اس پنجابی نوں ہینیاں تے کمزور وکھاون دا اک جتن ہے کہ پنجابی ہر دھاڑوی دا راہ ڈکیا نہیں، اس دا ساتھ دتا ہے۔ اس واسطے شاید ایہناں نوں ایہہ دسنا پوسے کہ راجہ پورس پنجابی آ، جس نے سکندر دا راہ وی ڈکیا، بلکہ اس دا بڑا فقرہ بہت مشہور ہویا، جدوں سکندر نوں ڈھاہ کے تلوار کڈھی مارن واسطے تے نظر پئی اپنے ہتھ تے بدھے ہوئے گانے تے جیہڑا نوشابہ بدھا ای، ادوں اس فقرہ آکھیا کہ ہائے او زمانے تینوں وڈھ سٹاں، اج راجپوت نمہوں راہندا جے سکندر ماراں تے۔ یا اگر اوہناں پنجابیاں نوں ہور سُر کائی نہیں تے اوہناں نوں دلے بھٹی دا وی دسنا پوسی، جئیں اپنی زبان اور انا پچھے سر لا دتا۔ پر جیویں گوندی صاحب آکھ رہے ہن کہ پہلی باقاعدہ تحریک کساناں نوں جیہڑی چلی کہ اسی معاملہ نہیں دینا، دھرتی وی ساڈی، زمین وی ساڈی، کاشتکار وی اسی، تے معاملہ سرکار نوں دیویے کیوں؟ یا اوہ 81 یا 83 سال دا بابا رائے احمد خان کھرل، جس نے اس بڑھاپے دی عمر دے وچ پورے لوکاں نوں اکٹھیاں کر کے تے ہک اتنی وڈی بغاوت جنم لئی اوتھوں۔ میں سمجھدا کہ تحریک آزادی اگر شروع ہوئی ہے اور دسیا گیا ہے کہ تحریکاں کیویں چلدیاں، تے اوہدا موہری یا محرک اوہ رائے احمد خان کھرل یا اوہ 1857 دے ساڈے سورمے ہی ہن، جنہاں نے اوہ اپنا پڑ بن کے سانوں دسیا ہے۔ اوتھے ہی بہت سارے ڈھولیاں دے مصرعے جیہڑے اج اکھان دی صورت وچ نیں۔ یا ساڈے کول رٹھاؤ پنا، اک نا بڑی عجیب جیہی ٹرم استعمال ہوندی ہے کہ راٹھ اوہ ہوندا ہے جیہڑا بندوق چنگی چلا لیندا ہووے، جیہڑا ہتھیار چنگا چلا لیندا ہووے، جیندے کول بہت سارے کوئی ایسے رکھے ہوون جیہڑے لوکاں نوں ماردے کٹدے ہوون۔ قطعاً نہیں۔ جیہڑا ڈھولیاں دے وچ مصرعہ ہے راٹھاں دے بارے کہ میں راٹھ اوہنوں آہنا جیہڑا کیتی ہوئی گل توں سر چا وارے۔ احمد خان کھرل دے بارے جیہڑی بڑی مشہور لائناں نیں، اج اکھاناں دی صورت ساڈے کول نیں کہ تینوں ڈکاں یاد کریندیاں، راہ نتھو دیا احمد خانا۔ اج وی اوہنوں لوک یاد کردے نیں جدوں ایہو جیہا موقع بنے۔ یا احمد خان دے زبان دے وچوں جیہڑے مصرعے نکلے ہوئے نیں، اوہ وی اکھان دی صورت چ اج ساڈے کول موجود نیں کہ رناں بھوئیں تے گھوڑیاں ونڈ کسے نہ دتیاں، ہوون بت وچ ساہ سلامی۔ پنجابی دی موت ہے کہ اوہ ایہناں تناں چیزاں، ایہہ تنوں چیزاں عزت ہوندیاں نیں ساڈیاں۔ ایہناں پچھے ہی پنجابی ہمیشہ سر دیندے آئے نیں۔ ایہہ اوہ راٹھ ہن جنہاں سر لا دتا، اپنی غیرت تے سمجھوتہ نہیں کیتا۔ اک ہور تہانوں بڑا عجیب تہانوں دساں کہ جیویں دسیا کہ صرف اوہ راٹھ نہیں ہوندا جیہڑا مارے دھاڑے۔ اک کہانی ساڈے کول لوک کہانی ہے مالی وٹو، اوہدے چوں چار لائناں تہانوں سنائینا میں۔ مالی وٹو جیہڑا ہے، اوہ معاملہ نہ دیون پچھوں ملتان دی جیل وچ قید ہو گیا۔ اس دی جیہڑی منگیتر آہی، اوہ مگروں اس دی ملاقات تے گئی۔ اس نوں جیہڑا نواب آہی اوتھوں دا، اس نوں کسے آکھیا بھئی ایہہ وٹو ہے، مالی وٹو ہے، ایہنوں کجھ ٹکے چا دے یا ایہدی جیل معاف کر دے تے ایہہ منگ ایہدی توں لے لا، بڑی سوہنی ہے۔ اوتھے اک چار لائناں تہانوں میں کوٹ کرنا۔ نواب کرسی تے بیٹھا ہے، مالی منگ چھڈ دے، جتنے پیسے منگنا ایں اوہ وی دینا، قیدوں رہا وی کرینا، معاملہ وی معاف کرینا۔ مالی آکھیا، اسی ہاسے مجھی دے دودھاں دے پلے ہوئے، اتنا عرصہ تیری قید وچ ہو گیا ہے، فاقے جھل جھل کے، دال سرک سرک کے، نہ اکھیں وچوں کجھ دسدا ہے تے نہ کن سندے نیں۔ گل کجھ دبا کے کر، میں کجھ سناں۔ اس سپاہی نوں آکھیا، اگاں ہو کھڑو بھین چود، میتھوں دب کے گل نہیں ہوندی۔ مالی کرسی تے اگاں ہو گیا۔ ہن سنسیں؟ اکھے بڑی سنساں۔ اکھے ایہہ منگ چھڈ دے، مینوں چا دے۔ اتنے تائیں کجھ لفظ ہاں نواب دی زبان وچ۔ ایتھے ہتھ کڑی جوڑ کے ماری سو نا، ٹوپی ہتھ کڑی دی آؤ پئی اے۔ کناں آلوں مکھ نواب دی اڈی اے، ڈٹھا پچھے تے جند پہلے نکل گئی۔ ایہہ راٹھ، ایہو جیہے راٹھاں نال پنجابی لوک ادب واقعی بھریا پیا ہے۔ پنجابی گاوناں نال ایہو جیہے راٹھاں دے ذکر نال بھریا پیا ہے، جنہاں وچوں نور سلیمے دا چدھڑ، شہادت خان لکھیرا، مستی کھرل، واہ گلاول دا، مکھے خان گوندل، اصالت گلوتر، نور کندہ دا سپرا، مالی بھٹی، امیر بھروانہ، غلام محمد چیمہ، فتح خان بھچر، چوہدری بہاول الیرا، جختیار ہرول، جسرت کھوکھر، نارنگ صاحب، وہاب کاٹھیا تے ہور کنے ہی ایسے راٹھ نیں جیہڑے کہ اس طرح دا ذکر ساڈے کول موجود ہے۔ ہک ہور میں تہانوں ہک نویں طریقے دا راٹھ تہانوں دسنا کہ راٹھاچاری ہوندی بیسیکلی کی ہے۔ ہک تہانوں ہور چھوٹی جیہی سٹوری دے کلپ میں سنائی جاواں۔ امیر وی مل دا کھرل ہویا، جھمرے دی گل کردا میں۔ امیر وی مل دا ہویا ہے تے میر وی مل دا ہویا ہے۔ کھرل ککی آلے کاٹھیاں آلیاں دی دشمنی آہی، پیڑھیاں the very آہی ایہناں دا۔ مڑ ویر بجھ گیا راجہ کنور سنگھ نال، شمشیر سنگھ نوں وی ایہناں مار چھڈیا۔ ہن امیر سنگھ مر گیا، اوہدا بھتریا ساہلے، چاچے میر تے اوہ ساہلے دے وچ، چاچے بھتریے چ کجھ ان بن بن گئی۔ اوہ ساہلے لگا گیا وہاب کاٹھیے کول، اس آکھیا وئی چاچا، لڑائی تیری میری چاچے نال ہے، میں تے اوہدے نال کوئی نوں، توں تے میں صلح کر لویے۔ اس توں پچھوں اوہ لگا گیا سکھاں کول کہ میرا چاچے اور تہاڈا بندہ ماریا ہویا، میں تاں ماریا ہویا کوئی نہیں۔ ایہہ گل جدوں چاچے سنی، میر سنی، اوہنوں گل بڑی بھیڑی لگی۔ اس آکھیا، میرے بھتریے مینوں کی کیتا؟ دھی اس تے ہکا، اوہ اسے بھتریے نوں دتی ہوئی آس۔ اس دھی وی نال لے لئی۔ اوتھوں اس اپنے قلعے پٹ لئے، ٹر پیا۔ میرا ہن ایتھے باہن کوڑ اے، بھتریا میرے نال کوئی نہیں، ہکو ہک میں ہاں، کاٹھیے بڑے ڈاڈھے ہن، میرا راہن شاید ایتھے کوڑ اے۔ اوہ کدے ٹردا ٹردا پنڈی بھٹیاں آ گیا۔ پنڈی بھٹیاں اوہنوں جدوں اوہدی دھی ویکھی، اوہناں ساک منگیا، بس رشتہ سانوں چا دے۔ اس آکھیا، ایہہ تاں گل کائی نہیں۔ اس اوتھوں مڑ قلعے پٹ لئے تے ٹر گیا چنیوٹ رجوئے والے سیداں کول۔ سیداں وی اوہا کار کیتی، اوہناں وی ساک چا منگیا، بس سانوں ساک دے۔ اوہ گھوڑی تے چڑھ بیٹھا، گھر دی نہ کیوں دسیوس کوئی نہ میں کدھر جاؤں۔ اس آکھیا، میں ہک بندے نال صلاح کرنی، گل ہن توں وکھیا رٹھاؤ پنا ہوندا کی اے، باہر دا بیانیہ ہے کی۔ اوہ گھوڑی تے چڑھ بیٹھا اے، سدھا لگا گیا اے اوسے دشمن دے گھر جیندے بندے مارے ہوئے اسباب کاٹھیا۔ جا کے لتھا، سلام دعا، بلکہ سلام نہیں دتا۔ آکھے، مرحبا، بیٹھا ایں؟ اس آکھیا، بیٹھا۔ آکھے، تیرے نال اک گل کرنی۔ اس آکھیا، کر لا۔ مرحبا اٹھی وگیا اے۔ لوکاں آکھیا بئی اوہدے کول تیر تلوار اے، توں خالی ہتھیں اٹھیا جانا ایں، کوئی توں وی تیر تلوار لے لا۔ اس آکھیا، میں اینوں جاندا ہاں، ایہہ ست پشتیا راٹھ اے، کوئی اج دا نہیں بنیا۔ اگر توڑ آیا اے تے ایندا مطلب ایہہ نہیں بئی مینوں مارن آیا اے۔ باب کاٹھیا اٹھی بیٹھا، انہاں آکھیا، اس نیڑے میرے نہ آویں، اوتھے کھلو کے ای گل کر۔ اس آکھیا، گڑا پوی، توڑ آ گیا تے وساہ اجے نوں کردا۔ اس آکھیا، وساہ تیرا نہیں، میتھے اپنے تے کوئی نہیں۔ جنہاں دے موئے ہوون نا، خون کدے وی تھوڑا جیہا سٹ مارے تاں ایویں کوئی پیو دادے دی قبر نہ پنی جاوے۔ ایہہ راٹھاں دی گلاں ہوندیاں۔ اس آکھیا، کیویں آیا؟ اس آکھیا، اینج اینج، میتھوں بٹیاں تے رجویاں ساک منگیا آ۔ کہ کتھے منگیا نے؟ جدوں ایتھے آیا؟ اس آکھیا، نہیں، اوتھے گیا منگیا نے۔ اس آکھیا، نہیں، ایہہ گل کائی نہیں، توں انج کر، اوتھوں کلے پٹ لا تے ایتھے ای آ کے بہہ جا۔ جتن تئیں تیری دھی نہ پرنیتی، اتن تئیں تینوں کوئی نہیں آہندا۔ خیر، مہر بہاب اس دی دھی اپنے گھر لیا کے، اپنے گھروں پرنائی، اس دے بھتریے نال انہاں دی رسائی وی کرائی اس۔ جس ویلے دھی پرنا لیا، اس آکھیا اس، ویر تیرا میرا اوہو جیہا ای، ویر نہ بھل جاویں۔ اوہ ویر جیہڑا اے، اس ویلے اس آکھیا بھئی ہن پیو بنیا ایں تے انج نہ کر، میری دھی بوہے توں پرنائی اے تے ہن ویر وی جنینا ایں۔ خیر، اوہ صلح ہو گئی۔ دسنا مقصد ایہہ آ کہ راٹھ انج دے وی اندر۔ فیر اوہ دھی جیہڑی اے، ساری عمر اس جیہڑا پیو دا دشمن آ تے لیکن بوہے توں پرنایا، اوہنوں پیو سڈیندی آ تے پیو نوں چاچا سڈیندی آ۔ مڑ اس راٹھ دا کم ویکھو کہ ہر عید ورینے دے اتے جیہڑی عید ہووے آ، سنگ ہووے آ، اوہ مگروں پیکے بوہا ہوندا جیہڑا، اوہ کاٹھیے دا بوہا اسے توں جاندی آ، پیو والوں کوئی نس جاندی۔ اور ایہہ صرف مرداں دا نہیں، زنانیاں دا وی۔ اسے دولت بی بی پچھے فیر باب آکھیا پتراں نوں بہا کے مرن لگیا کہ میں زندگی چ بڑے راٹھ ویکھن، اپنے توں کسے ویکھن، جے میتھوں کوئی وڈا راٹھ میں ویکھیا تے آہ چھوہر ویکھی اے۔ ایندا تاں میں احسان کیتا ای کوئی نہیں، احسان تاں میں کیتا اے اس دے پیو تے۔ اینوں صرف بوہے توں پرنایا تے ایہہ ایڈی راٹھ نکلی اے، پیو نوں پیو سدنا چھڈ دتا، مینوں پیو سدن لگ پئی اے، کیونکہ پرنیندے پیو ہن۔ خیر، ایہو جیہی گلاں ایہہ تہانوں دسیا کہ زنانیاں چ وی ہن، یا اگر ایہہ زنانیاں ہور ویکھنی ہووے تاں اک ہور ساڈے کول رٹھاؤ پنے دی اک زنانیاں لوک کہانی اے، راج صاحب دا بھٹی، اوہدے وچ برے تے اک عورت ہوئی ہوئی، اس دا تسی ویکھ لو۔ اوہ وی انج اے، جدوں سکھاں نال سکھ گئے اوہنوں نپن واسطے تے اوہدا کردار ویکھ کے تے اس نوں انہاں نے دھی سد لیا۔ سو ایہو جیہے اک تہانوں اس جنگل دے وچ نا، باہر چونکہ جنگل آکھیا جاندا، جنگل وچ تہانوں نیاں دی اک وکھاواں کہ انصاف کیویں ہوندا ساڈے کول جنگل دے وچ۔ نہ صرف پاکستان بنن توں پہلے دی میں گل کر رہیا، ایہہ جیہڑا ہن دس رہیا، پاکستان بنن توں بعد گل کر رہیا میں۔ مہر شیر ملکے کا جپا، اوہنوں قتل کر چھڈیا سنگاں دے اتے۔ امیر جیہڑا ہے اوہ اتھوں جپا ہے بہاولے دا، بہاول تے نظامو دو بھرا ہن۔ امیر بہاول دا پتر اے، جائیں شیرے نوں قتل کر چھڈیا، کیس عدالتاں چ وگ گیا، وکیل جرح کرن لگ پئے۔ ہک دن وی جرح ہوندی پئی اے، جنگ دا واقعہ ہے۔ ہک دن وی جرح ہوندی رہی، دوئے دن وی جرح ہوندی رہی۔ فیر جدوں وکیل کسے پاسے نہ لگی نا، مدعیاں چوں بندہ اٹھیتا ہے۔ انہاں آکھیا ہے کہ ایندا سکا چاچا آ کے عدالت وچ بیان چا دیوے بئی اس کوئی نہیں ماریا تے اسی حق نوں اپڑے۔ گھر آ گئے، دیگاں پکن لگ پئی کہ ہن تاں کیس گھر آ گیا۔ اس وقت اگوں جدوں مہر نظامت فیر گیا عدالت وچ، اس بیان نہ دتا، اس آکھیا اسے میرے چھوہر ماریا ہویا اے۔ لوکاں نوں گل کیتی، بئی کی کیتوئی؟ اوہ فیر امیر پھاسی لگ گیا، اس آکھیا پت پھاہے لوا چھڈے۔ اس بڑا فقرہ بولیا، اس آکھیا اس پچھے، اس چھوہر پچھے پگ گندی کر لواں میں۔ ایہہ ساڈا بار دا بیانیہ اے۔ اخیر دے اتے ہک اسے بار دا ای، اک چھوٹا جیہا ہور تہانوں دس دیواں کہ میں کلچر دا سٹوڈنٹ ہاں، میں کسے کلچر نہیں ویکھیا۔ شوہدا اسی آکھدے آں، ماجھے شوہدا اوہنوں آکھدے نیں جیہڑا نیت دا بھیڑا ہووے۔ ساڈے کول شوہدا جنگل دے وچ اوہنوں آکھدے نیں جیہڑا کمزور ہووے، نتانا ہووے۔ جیہڑا اوہ شوہدا سی اوہنوں سدیندے آں جس تے ددھ کوئی نہ ہووے۔ اج وی اوہ جیہڑا نمانا بندہ ہوندا نا، جس تے ددھ کوئی نہ ہووے، لگدے بندے تروکڑاں اوہنوں گھل چھڈیندے نیں، لیاری گھل چھڈیندے نیں، بس جتن تک ملدی اے پیندا رہو، جدوں بے اوکھ جاویں ساڈے بنے تے دوبارہ کلے تے گھل چھڈیں۔ ایہہ روایت میں کسے کلچر چ نہیں ویکھی، صرف پنجابیاں چ ویکھی اے۔ اک اخیر دے اتے جیہڑا ساڈا بار دا نمائندہ دوہڑا اے، اوہ پڑھساں میں تے اجازت۔ الطاف بھروانے دا شعر اے کہ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں آں۔ ایہہ پنجابی دی گل اے، پنجابی پنجاب نوں کیویں سمجھدا اے کہ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں آں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں آں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں آں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں آں۔ بہت شکریہ۔